السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ، حمدا بلا شرک وبلا عیب وبلا ریب وبلا مدد، والصلاة والسلام على أشرف الرسل وخاتم الرسل، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم، وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقین۔ جس دور پہ دنیا تھی نازاں، ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا تو یاد رہا، مگر خود کو جگانا بھول گئے۔ چہرہ تو دیکھا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں، پر مرنے کو مسلمان بھول گئے۔ ہر طرح کی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، جڑا خالق مالک رازق حاجت روا و مشکل کشا ہے۔ بے شمار درود و سلام محبوب نبی سونے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہو بابرکت دے، کروڑہا رحمت نازل ہون صحابہ کرام تے، تابعین تے، تبع تابعین تے، اولیاء کرام تے، محدثین انعام تے، اور اس امت دے نیک لوگاں دے اتے جنہاں نے دین حقہ نو ساڑھے تک پہنچایا۔ سارے پیار محبت نال آمین کیا دو، ذرا بلند آواز نال آمین کیا دو۔ اج دا یہ تبلیغی و اصلاحی پروگرام بھائی محمد عثمان نے فون کیتا، جڑے تواڈے خطیب بھی نے تے امام بھی نے۔ بھائی محمد رفیق نے اس پروگرام دی رغبت دلائی۔ میں سمجھنا کہ اس غیر گزرے دور دے اندر تبلیغی و اصلاحی پروگرام کروانے ایک بہت بڑا جہاد ہے، اور خاص طور پہ پھر بچیاں دی شادی دے موقع تے اسی لوگاں نے عورت دا مقام سمجھیا ہی نہیں، حالانکہ اے عورت نو جننے مقام حاصل نے اینے مقام مرد نو حاصل نہیں۔ ایک موقع کہ عورت بیٹی ہے، ایک موقع اے بہن ہے، ایک موقع اے بیوی ہے، ایک موقع اے نوح ہے، ایک موقع اے بچیاں دی ماں ہے۔ اور رب دے پیغمبر علیہ السلام نے فرمایا الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ دے تھلے رکھیے۔ اور پھر یہ بھی حدیث دے اندر ہے، اگر پورے جہان دے اندر
اولیاء کٹھے کر دیتے جان، بزرگ کٹھے کر دیتے جان، محدثین اعظام کٹھے کر دیتے جان۔ جتنی جلدی دعا ماپیا دی قبول ہوتی ہے ایڈی جلدی دعا کسی دی قبول نہیں ہوتی۔ اور آج کا یہ وظیفہ ذہن دے اندر بٹھا لو، تینوں اگر کوئی پریشانی آئے، اگر کتے دکھ آئے، کتے تکلیف آئے، یا اپنے گناہاں نو معاف کروانا چاہنا ہے، یا پھر تو اپنے درجات بلند کروانا چاہنا ہے، اپنے دل دی نرمی پیدا کرنا چاہنا ہے، اپنی امی تے ابو اگر دوویں موجود نے تے دوویں، اگر ایک موجود ہے تے ایک، انہوں کو کہ ابا جی میرے واسطے دعا کر دیو، امی جی میرے واسطے دعا کر دیو۔ میں کہنا کہ جنہیں اخلاص نال یہ دوویں سائے دعا کر سکتے ہیں، کائنات کے اندر کوئی دعا نہیں کر سکتا، بلکہ میں تے ذخیرہ حدیث نو دیکھے نہیں تے قرآن عظیم نو دیکھے۔ اللہ کریم نے جتھے بھی انہاں نعمتاں دا تذکرہ کیتے سارے نالوں پہلے مذکر کو چھڑ کے تے مؤنث دا تذکرہ کیتے۔ آئیے ذرا رب دے قرآن تے غور کیجئے، اللہ کریم فرماتے ہیں للہ ما فی السماوات والارض یخلق ما یشاء وَيَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ اللہ کریم نے اعلان کیتے ایک کائنات دیو لوگوں، ساری بادشاہی مشرق تو لے کے تے مغرب تک، شمال تو لے کے تے جنوب تک، فرش تو لے کے تے عرش تک، ساری بادشاہی تواڈے رب دے قبضے دے اندر ہے۔ تے آخرا جملیاں تے غور کرنا، میرا تے جی چاہے میں عہد بنو کے تواڈے گلاں چ پا دیواں، کیونکہ یہ بات بڑی مشہور ہے، پتر کپتر ہو جاندے نے، دھیاں کدیاں نہیں ہوندیاں۔ ہمیشہ ماپیاں دا او سوچدیاں تے دعا کردیاں رہندیاں نے، او پتر تے جناب کبوتر ہو جاندے نے، جائیداد تے بھوکے بن جاندے نے، ماپیاں نو چھڑ جاندے نے۔ کیوں نہ چھڈنا؟ اللہ دے قرآن نے بیٹی نو جڑا مقام عطا کر چھڈیا ہے، اللہ دے نے یخلق ما یشاء۔ ایک کائنات دیو لوگوں، تہاڈا رب جنوں چاہدا تے پیدا کر دیندا ہے۔ اگلے جملیاں تے غور کرنا، یخلق ما یشاء وَيَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا۔ اللہ کریم جندے تے راضی ہوندے نے، اور جندے تے انعام کرنا چاہندے نے، اور جنوں اللہ پسند کردے نے اللہ انہوں بیٹی عطا کر دیندے نے۔ اس واسطے تے صاحب دل تڑپے آئے گا، آدھے نے دھیاں دے وے پت دے وے اسے دی رضا، کچھ بھی نہ دے دے انہوں کون پوچھے گا۔ دھیاں پت یارو موتی انمول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ رب نے کر ہے کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سدھا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اے رب دے اختیار میں، اور جنوں چاہے تے جو چاہے عطا کر دے، جنوں چاہے مسیدے آن دے وے، جنوں چاہے تے گھروں ہی نہ آن دے وے، جنوں چاہے تے مہمان بنا لوے، جنوں چاہے تے مہمانی عطا نہ کرے۔ تسی
بڑے قصیدے والے ہو اور میں اگے بھی آتا جاتا رہنا، لیکن دیکھیا کہ نوجواناں دی تعداد زیادہ بقدرے دوسرے پنڈاں دے نالوں اللہ انہاں جواناں دیاں جوانیاں دے اندر برکت پیدا فرمائے۔ آئیے ذرا میں حدیث مصطفیٰ ذکر کرتے بات نو مقام اللہ کریم نے ایک جہنم بنائی ہے، ایک اللہ کریم نے جنت بنا چھڑی ہے، اور وہ جنت نو حاصل کرنے واسطے اہل دل اہل خرد میں دو حدیثاں ذکر کروں گا کہ جناب اگر 4 کام مرد کر لوے تے اللہ جنت دے 8 دروازے کھول دے لے، اگر 4 کام عورت کر لوے اللہ کریم ہوتے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دیتے ہیں۔ کہو سبحان اللہ، اللہ اکبر۔ 8 دروازے اے دوویں حدیثاں سنو۔ پہلے نمبر تے اس روایت دے راوی حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ بھی نے، اور دوسرے راوی اے جناب ایک یہودیوں مسلمان ہوئے سن عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ، ایک محبوب کائنات دے درے اقدس تے بیٹھے ہوئے نے تے سونے محبوب پیغمبر نے ارشاد فرمایا اے میرے صحابہ اے 4 کام کریا کرو، اللہ کریم جنت دے 8 دروازے کھول دے رنگے، اہل دل گلیاں تے گر کے لے جا۔ پہلے نمبر تے فرمایا افشو السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس النیام تدخلون الجنت بسلام۔ آقا علیہ السلام نے فرمایا 4 کام ویریا بزرگا نوجوانا، 4 کام صرف 4 کام افشو السلام، جدوں گھر جائے تے السلام علیکم آکھیا کر، اگر کوئی بڑا ملدا تے السلام علیکم آکھیا کر، اگر کوئی چھوٹا ملدا ہے السلام علیکم آکھیا کر، اگر کوئی اپنا ملدا ہے تے السلام علیکم آکھیا کر، اگر کوئی بیگانہ ملدا ہے تے السلام علیکم آکھیا کر۔ ایک نے فرمایا جیڑا پیغمبر دنیا تے آیا ہے آدم دی انابت لے کے، حود دی ہدایت لے کے، صالح دی صالحیت لے کے، ابراہیم دی خلت لے کے، موسیٰ دی کلیمی لے کے، عیسیٰ دا دہد لے کے، یحییٰ دا تقوی لے کے، یوسف دا حسن لے کے، ایوب دا صبر لے کے، پلیل دیا دلفہ لے کے، یاسین دے دند لے کے، ماں کا دبر فواد دا دل لے کے، ماں کا مہدہ دے ہاتھ لے کے، جیڑا پیغمبر دنیا دے آیا ہے ختم نبوت دا تاج پہن کے آیا ہے، اس پیغمبر رحمت نے فرمایا افشو السلام، کثرت دے اللہ السلام علیکم آکھیا کرو گا۔ گھر دے جمی ہوئے تے پھر بھی، بابا ہوئے تے پھر بھی، زوجہ ہوئے تے پھر بھی، بہن ہوئے تے پھر بھی، چھوٹے ہون تے پھر بھی، بڑے ہون تے پھر بھی، آگئے دا فائدہ ایک دس کے بات رو اگے چلاوا۔ آقا نے فرمایا جس گھر دے اندر سلام آکھیا جاندے اس گھر دے اندروں نحوست چلی جاندی ہے، اس گھر دے اندروں لڑائی جھگڑے مک جاندے نے، اس گھر دے اندروں پریشانیاں مک جاندیاں نے، اولاد دی نا اتفاقی مک جاندی ہے۔ کیوں؟ جس گھر دے اندر رب دی رحمت آ جائے ادھروں شیطان دا بسیرا اٹھ جاندا ہے، شیطان دا بسیرا اٹھ جاندا ہے، شیطان چلا جاتا ہے۔
تے جس گھر دے اندر نہ ہوے شیطان بوئے جو کھو کے تے باجا مار دے آندہ آجو بیلیو آجو مقام لکم مسرب لکم مقام لکم مسکن لکم مقصا لکم آجو پہنن واسطے کھان واسطے پین واسطے بہن واسطے ہر چیز تو انو ملے گی کیوں جتے رحمت اٹھ جائے اوتے شیطان آ جاندے جتے شیطان آ جائے اس گھر دے وچوں رولے ربے مک جائے جس گھر دے وچ ٹبر تک ٹبر ہی بے نماز ہوئے ایک دوجے نوں آکھن والا ہوئے ہی کوئی نہ تے ظاہر ہے اوتھے پھر نحوست نہ آوے تے کی آوے تے جدوں رحمت آئے گی تے پھر اللہ کی طرفوں انعامات کا نزول ہوئے گا اور دوسری بات آقا نے فرمایا باتیں مدعا ایک دوجے کو کھانا کھلایا کرو واصل الارحام رشتہ داریاں کو جوڑیا کرو توڑیا نہ کرو ماسی پھوپھی رسے نے تے منا لیا کرو برا بڑے رسے نے تے منا لیا کرو اگر جناب دوست ناراض ہے تے منا لیا کرو فرمایا واصل الارحام آقا نے آرڈر فرما دیتے ہیں اور پیغمبر کا آرڈر الامر للوجوب یہ واجب کا درجہ رکھ دے اگر مناوے گا بڑھے باپ رسے نو مناوے گا بڑھی ماں نو مناوے گا وہ بول بے کے امی جی دے ابو جی آکھے گا خدا دی قسم کا کے کہنا اور رات نو بھی تیرے واسطے دعا کرن گے تے دیر نو بھی کرن گے رسے نو مناؤ اور تیجے نمبر تے فرمایا پہلے نمبر تے افشو السلام تجھے نمبر تے وعدے مدام تیجے نمبر تے واصل الارحام چوتھے نمبر تے وصلو باللیل والناس نیام جدو جاگر سو جائے اپنے رب نو مناؤنے رب دا دروازہ کھٹکھٹاؤنے اسے واسطے تے صاحب دل تڑپیا آندہ یاری دلوں رب نالے جوڑ بندے یاری دلوں رب نالے جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا تو اس دے در دے آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں بخش دے جن ڈاکو دے نے چور بندیا یاری دلوں رب نالے جوڑ بندیا آقا نے فرمایا تدخلون الجنت بسلام تسی رب دی جنت دے اندر نواب دے شہزادے بن کے رب دی رحمت دے فرشتے تانوں سلام پیش کر رہے ہو رب دی رحمت دے فرشتے سلام پیش کر رہے ہونگے پہلی حدیث مردوں دے واسطے اندے تے عورتاں بھی عمل کر سکدیاں نے کیونکہ نبی علیہ السلام نے فرمایا ایک عورت دے بارے دے اندر ذکر کیتا گیا تے او فرضی روزے رکھ دیئے فرضی نمازاں پڑھتی ہے پر او دی زبان تو تجھے تنگ نے بلکہ او فرضی نماز فرضی روزے فرضی صدقہ پاروں دے گوانڈی اون دے تو خوش نے اون دے گوانڈی اون دے تو خوش نے تے آقا نے فرمایا داخل الجنہ بھویں او فرضی کام کر دی ہے پر جنت دی وارث بن جائے
اور دوسری حدیث نا آقا دے کول ذکر کیتا گیا عورت نفلی نماز پڑھ دی نفلی روزے بھی رکھ دی ماروں دے گوانڈی اوندی زبان تو اوکھے ہیں کہ آقا نے فرمایا داخل النار وہ عورت جنت نہیں بلکہ جہنم جائے گی۔ اس واسطے یہ رشتہ داریاں ملاونا تجھے نہ تعلق جوڑنا یہ بڑی بات ہے، بڑی بات ہے۔ آئیے میں دوسری حدیث ذکر کرا تے بات مبینہ کرا۔ آقا علیہ السلام نے فرمایا ایوما امرأۃ صلت خمسہا صامت شہرہا اطاعت بعلہا وحفظت فرجہا دخلت من ای ابواب الجنت شاءت۔ تلفظ کا میں پورا خیال شہر کرنا کیونکہ میری آواز ایتھے نہیں پوری دنیا تے جائے گی، کیونکہ جناب ریکارڈ ہو رہی ہے بات، کیونکہ زبر تو زیر ہو جائے زیر تو پیش ہو جائے معنی بدل جاتا ہے، لیکن اللہ دے فضل و کرم نال ماپیاں نے پڑھایا ماپیاں نے پڑھایا تے انشاءاللہ رب نے انہاں نوں جنت عطا کر دیتی اور یہ بڑا بڑا صدقہ جاری ہے انشاءاللہ۔ اور میں کدی کدی آمنا دے درمیان دے وچوں شیطان نے آکھنا بھی تو نہ پڑھ، لیکن انہاں جیسے بزرگ اللہ اکبر والد صاحب نے بھی کہنا پتر پڑھ لے گا تے سانو بھی فائدہ ہوئے گا تے تینوں بھی فائدہ ہوئے گا۔ تے دنیا دا علم انسان نوکری تے لگ سکتا ہے لیکن آخرت واسطے مشکل مسئلہ بن جاتا ہے۔ آکھو کہ کیوں؟ اس واسطے ایک دے بارے چ گل مشہور ہے کہ بابا فوت ہو گیا، اے آیا تے آپیاں اور ڈگریاں تے کتاباں قبر دے اوتے رکھ دتیاں، قبر تے رکھ دتیاں تے ساتھی کہن لگے ہوئے ایک ہی گل آدھے میں بابے کو آنا پیا مینوں اگر کوئی تو دعا یاد کرائی ہوندی، مینوں تو اگر کوئی وظیفہ یاد کرایا ہوندا، مینوں بابا دس مینوں تو وہ پڑھایا ہی نہیں، میں آج تیرے واسطے دعا کی کرا۔ اس واسطے میرے بھائی والدین نو تہاڈا فائدہ صرف یہ ہوئی ہے جدو کہو گے رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ماشاءاللہ ساڑھے شیخ تشریف لے آئے نے نعرہ تکبیر نعرہ تکبیر، شان مصطفیٰ مقام مصطفیٰ حافظ عبدالرشید صاحب پردیسی ماشاءاللہ یہ تو آنے کول اینا دے صاحبزادے حافظ عبدالرشید صاحب دے ماشاءاللہ حافظ عثمان صاحب الحمدللہ تسی بڑا پیار کرنے والے ہو، اللہ تواڈے پیار کو قبول فرمائے اور یہ انہاں دی کوشش کا نتیجہ تے تواڈے پیار دا نتیجہ ہے۔ میں بات نو پایا تکمیل تک پہنچاواں۔ پہلے نمبر تے آکھیا جیڑی عورت چار کم کردی ہے بولو کنے، اب پچھلا بلہ بھی بولے کنے کم، چار کم کردی ہے۔ پہلے نمبر تے صلت خمسہا صامت شہرہا، پانچ نماز پڑھ دی ہے، مہینے دے روزے رکھ دی ہے، اطاعت بالہا، اگر شادی شدہ تے خاوند دی فرما برداری کر دی ہے، حافظت فرجہا، اپنے آپ دی حفاظت کر دی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا دخلت من ای ابواب الجنت شاءت، جنت دے 8 دروازے اللہ کریم اس عورت واسطے
دین گے اور جیڑے دروازے تھانی چاہے جنت دی وارث بن جائے گا کیڑی جنت نال وچ جنت دے عجب نظارے ہون گے سبحان اللہ اور وچ جنت دے عجب نظارے ہون گے اوتے رحمت دے چل دے فوارے ہون گے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی جائے کے مچھی دے لذیذ دے کرارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی بڑیاں سالاں دے جوان اوتھے سارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے اوتھے رحمت دے چل دے فوارے ہون گے کھاندے بن دے سونے اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے ایتھے دا لالا پکیاں اٹاں دے نہیں باندھے پے جب باندھے نہیں مکان بنانا پہ تو نکل جاتا ہے لیکن کریے کی مجبوریاں نے بنانے پہنے ہیں لیکن زندگی لگ جاتی ہے اونے چیر نو پانی پچھلے پکھے لگا ہوتا ہے جب مکان تیار ہوتا ہے لیکن اوتھے نا او جڑے محل نے کھاندے بن تے سونے اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے اوندے وچ لگے ہوئے کسوری دے گارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے اوتھے رحمت دے چل دے فوارے ہون گے جے کوئی لیٹے تے لیٹے آئی کھائی جاوے گا اور جے کوئی لیٹے تے لیٹے آئی کھائی جاوے گا جو منگے گا اویو ہی پائی جاوے گا ملے گا او جڑے دلاں دے اشارے ہون گے زبان نال نہیں آکھنا پینا دل جی ارادہ کیتا ملن گے او جڑے دلاں دے اشارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے او کڈا سونا سما اور بہار ہوے گا او کڈا سونا سما اور بہار ہوے گا جدوں سونے اللہ دا دیدار ہوے گا اللہ دیدار نہیں ہوتے نہیں کہ چھوٹیاں نظر نہ آوے تے بڑے ویکھ لیں جویں ایم پی یو ایم این او ناز ہے تے مریم نواز آوے تے کسے دی نظر ہی نہ پوے دور دراز رہ جائے تے لیکن اوتھے کی ہوے گا اوتھے تے عجیب سما پر بہار ہوے گا جدوں سونے اللہ دا دیدار ہوے گا تے اوتھے مڑ پہ سارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے اللہ کریم مینوں تے پیارو جو باتاں کیتیاں نے عمل بنائے کیونکہ میں 8 چیزاں 4 مرد واسطے 4 عورت واسطے اگر عمل کریں گے انشاءاللہ میرے واسطے بھی ذریعہ نجات تواڈے واسطے بھی اللہ عمل بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.